سیلاب آیا بچوں لاشے نو اٹھا کے لے گیا دشمن سویرے اٹھے حضرت عاصم پاک دا جسم مبارک نظر نہیں آیا ثابت ہویا جڑا نبی دا سچا عاشق ہے او دے عشق دی پہلی نشانی ہے جڑا نبی دا دشمن ہوے گا او دے نال نہیں دشمنی رکھے گا کہ کبھی برداشت نہیں کرے گا تے جسم دا حصہ بھی میرے نال لگ جائے صحابی رسول دا فرمان تے میں صحابی رسول دی گل تے عمل نقل کیتا ہے اگر اس چیز نو دیکھنا ہوئے تے علامہ رضوی شہید رحمت اللہ علیہ ننگی تلوار جڑا خدا دی قسم جڑا اس صحابی دا ایمان تے عمل سی رضوی شہیدوں دا نمونہ بن کے بکھایا ہے اس واسطے امام اہل سنت نے فرمایا دشمن احمد پہ شدت کیجئے دشمن احمد پہ شدت کیجئے دشمن احمد ذرا گل کے آخو دشمن احمد پہ شدت کیجئے اے ملحدوں کی کیا مروت کیجئے اے صلح کلی والے اج کل بڑے نے خدا دی قسم کر کے آنا جڑا صلح کلی دا نظریہ تے عقیدہ رکھدا ہوے سمجھ لینا ٹڈوں پکا بے ایمان تے منافق بدترین دشمن رسول دا سمجھنا اور تو اپنے دشمنوں نال صلح کلی رکھنا ہے یاد رکھ جب تک دشمن مصطفیٰ کو دشمن نہیں سمجھتا اس وقت تک تیرا ایمان بھی مکمل نہیں ہو سکتا یہ سینے نال لاؤن والے رسول دے دشمن نہ امام اہل سنت فرمایا دشمن احمد پہ شدت کیجئے دشمن احمد پہ شدت دشمن اور غیظ میں جل جائے بے دینوں کے دل غیظ میں نرمی برتنی حرام ہے او کم تو ہور کر جے نال دشمن سڑے اج ایک آنا ہے پرسوں دو آنے ودنا جا حضرت مجدد الفسانی شیخ احمد سرہندی امام ربانی مکتوبات شریف فرماندے نے غلظت بائشاں از خلق عظیم است فرمایا اللہ رسول دے دشمناں دے نال سختی ورتنی اے کملی والے دے خلق عظیم دے وچوں کیوں اس واسطے ایمان والے رب نے خود فرمایا یا کفارا والمنافقین واغلظ علیہم اے کملی والیا
کافراں دے منافقاں نال جہاد کر، انہاں نال خوب سختی ورت۔ ایمان والیاں دوجی نشانی میں ایتھے امام ربانی شیخ مجدد الفسانی رحمت اللہ علیہ اس آیت کریمہ دی تفسیر دے اندر مکتوبات شریف وچ فرماندے نے، فرمایا غلظت بائشاں ادخل کے عظیم است۔ اور کئی سمجھتے ہیں شاید انہاں سختی ورتنی یہ انسانیت دے حقوق دے خلاف ہے۔ وہ انسانیت دے حقوق نو تسی سمجھو ہی کی، خدا دی قسم انسان نال نرمی ورتنے دا حکم ہے، پر جیڑا انسان چھڈ جانوراں تو بھی پیڑا ہوے اون دے نال تے سختی نرمی نہیں نہ ورتی جا سکتی۔ تو میرا رب دا قرآن فرماتا ہے اولئک کل انعام بل ہم اضل سبیلا۔ قرآن نے فرما دیتا ہے جڑا اللہ رسول دا دشمن ہے جانوراں تو بھی، پھر رج کے آخو گج کے آخو وڑ کے آخو دشمن احمد پہ شدت کیجیے اے ملحدوں کی، اور ملحدوں سے کیا مروت کیجیے۔ ایمان والیا اتنا دشمن بن جاؤ، اتنا دشمن بن، دشمن حبیب خدا دا جے تیرا سر ٹنگیا جاوے، جے تینوں گولیاں وج جان، جے تیرا گھر دا گھر اجڑ جاوے، ور اجڑ جاوے، تے کملی والے حبیب دے دشمن نال اینی دشمنی رکھ، بھاویں کلی دا ککھ نہ رہے پر دشمنی وچ فرق۔ حضرت سیدنا خبیب رضی اللہ عنہ الحمدللہ رضوی شہید، تیری عظمت کو سلام۔ ایمان سے میں فلسفیوں سے ہٹ کر بات کرتا ہوں، عشق کے معنی کتابوں میں مت پڑھو، کتابوں سے عشق سمجھ نہیں آتا۔ اگر عشق کو سمجھنا ہو تو کسی عاشق کی زندگی کا مطالعہ کرو، عشق سمجھ آ جاتا ہے۔ کیوں؟ اس وجہ سے کہ عشق ایک حال ہے، عشق کال نہیں جو پڑھنے سے سمجھ آ جائے۔ دوجے لفظاں چ جنہ چر ہڈاں ورتی نہ ہوئے عشق سمجھ آؤندا۔ شہید اہل سنت علامہ رضوی شہید دے کول عشق دے معنی پوچھ۔ ایمان والے ذرا توجہ فرما، دوجی عشق دی نشانی بہت بڑی ہے، یار دے یاراں دے نال، یار دے پیاریاں دے نال، یار دے دوستاں دے نال اینی نشان، اینی محبت تے الفت کر، اینی تعظیم کر، اپنے پیچھے رہ جان مگر یار دے یار۔ حضرت سیدنا قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آپ بیٹھے سن، ایک کتا گزریا، آپ اٹھ کے کھلو گئے، کسے پوچھا حضور کیوں کھلوتے ہو؟ عرض کیتی ہے جڑا کتا گزریا ہے میرے مرشد دے شہر دے کتے دی ہم شکل آ، میں دی تعظیم واسطے اٹھیا، تے ہر اس شے نال محبت کر جہدے نال یار نے محبت کی، جہاں تعلق تے نسبت ہو گئی ہے یار دے نال، تے انہاں دونوں چیزاں یار دی الفت تے یار دے دشمن دے نال بغض تے عداوت دے اندر جو مرضی ہو جائے تیرا نشان مٹ جاوے، تیرا نشان مٹ جاوے،
پر انہاں دونوں صفتاں وچ فرق نہ آوے پھر ہونا اے وے کہ بے نشانوں کے نشان مٹتے نہیں، بے نشانوں کے نشان مٹتے نہیں، بے نشانوں کے نشان مٹتے نہیں، اور مٹتے مٹتے ہی نشان ہو جائے گا، اور مٹتے مٹتے ہی نشان ہو جائے گا۔ سارے گل کے آنکھوں مٹتے مٹتے نشان ہو جائے گا، مٹتے مٹتے ہی نشان ہو جائے گا۔ ایمان والے حضرات توجہ فرما، کملی والے دے جڑے عاشق نے، عاشق اپنے آپ نو پہلو مٹا لیندا ہے، اپنے یار دی عشق دے محبت پہلو فنا کر لیندا ہے، او دے جدوں اے تصورات بن جاندے نے کہ مینوں پاویں مٹا کے ختم کر دتا جاوے، جدوں او دے تصورات بن جان، جدوں او دے خیالات بن جان، جدوں او دا عقیدہ تے نظریہ بن جاوے کیڑا مجھے خاک میں ملا کر، مجھے خاک میں ملا کر میری خاک ہی اڑا دو، تیرے نام پر مٹا ہوں مجھے کیا غرض